بسم اللہ الرحمن الرحیم۔ ان میں بلا تاخیر دعوت خطاب دوں گا حضرت مولانا عبد المنان راسخ صاحب نو، جو کہ بہت ہی دور تو ساڈے کول تشریف لے آئے نے۔ سارے بھائیاں کی گزارش ہے کہ دل جمی دے نال تشریف رکھن۔ اللہ پاک سانو سمجھن دی تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم یا معلم آدم علمنی ویا مفہم سلیمان فہمنی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ اولئک الذین یعلم اللہ ما فی قلوبہم فأعرض عنہم وعظہم وقل لهم في أنفسهم قولا بليغا۔ احباب گرامی قدر، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال سیرت شافع محشر صلی اللہ علیہ وسلم کانفرنس نہایت کامیابی دے نال بحمدہ تعالی اختتامی مراحل دی طرف جاری و ساری۔ میرے تو قبل اللہ دی توفیق دے نال تسی حمد و نعت اور خطابات، شاندار خطابات سماعت فرما چکے، اور بالخصوص میرے تو قبل استاد القراء والحفاظ والمجودین حضرت مولانا الشیخ قاری محمد ادریس ثاقب صاحب حفظہ اللہ ورعاہ نہایت ہی مدلل اور مرتب اور نہایت جامع شاندار خطاب رسول پاک علیہ السلام دی شفاعت اور روز حشر دی کیفیت دے بارے فرما چکے ہیں۔ میں بھی انشاءاللہ الرحمن، چونکہ بارش ہو رہی ہے، بارش دا اترنا اور بارش ہو رہی ہوئے وہ بھی قبولیت دا وقت ہے۔ پھر فیصلہ بات تو تواڈے پنڈ دا سفر، یہ جڑا مسافر دا دینی سفر ہے بالخصوص، ایتے بھی قبولیت دی بشارت ہے۔ میں اللہ دے فضل نال تواڈے واسطے ایک دو دعاواں کر کے ایک بڑا اہم موضوع اج میں تانوں سنانا چاہنا، چونکہ میرے ذہن اندر اللہ پاک نے گل پائی ہے کہ جڑے لوگ اس ٹھٹھر دی ہوئی رات اور سردی اندر بھی اللہ دے گھر آئے نے، یقیناً انہاں دے دلاں دے اندر ایمان دی حرارت موجود۔ پوری توجہ میرے ول ہے، میں تواڈے واسطے ایک دعا کرنا، اللہ پاک جتھوں تک میری آواز جا رہی ہے، پردے اندر معززات ماما بہنا بیٹیاں بھی تشریف فرمانے اور تسی احباب بھی تشریف فرماؤ۔ اللہ پاک اپنی رحمت دے نال ساڑی زندگی پر دے گناہاں نو اللہ نیکیاں اندر تبدیل کر دے۔ ادھے بولے ہو ادھے چپ ہوئے، اس تو خوبصورت دعا کوئی نہیں ہو سکتی۔ میں اللہ دے فضل دے نال جنہ دین پڑھے ہے نا، میں اپنے علم دی حد تک تانوں دسنا کہ مینوں سب نالوں زیادہ خوشی اس بات دی ہوئی ہے جدوں میں سورہ فرقان دا ترجمہ پڑھیا ہے نا، فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ، کہ کئی گناہگار، نرے گناہگار نہیں میں کہنا، میں تے انہاں نوں خوش نصیب گناہگار کہاں گا نا۔ اللہ پاک دا قرآن آندا ہے کہ کئی خوش نصیب گناہگار ایسے نے کہ وہ پکے پیریں تے سچے دلوں ساڈے کولوں ایہو جی معافی منگدے نے، آندے نے مالکا وہ بھی گناہ ہو گئے نے جڑے نہیں سی کرنے چاہیے، چھوٹے بھی کر لے، بڑے بھی کر لے،
हक नहीं सी बनता जिन्ना तू नवाजिया है, जो कुछ तू दिता है। ये मुजरमाना बगावत सानू जेब नहीं सन दित्तियां, पर माल का सारा कुछ ही हो गया, ना चाहती अल्लाह हो गया। तो फरमाया कई बंदे अंदरों जो डुलदे ने ना और इतराफ ते इकरार करते ने, अल्लाह फरमाते ने फिर साडा प्यार भी उन्हां नाल वेखण वाला हुंदा है, असीं फिर निरी माफी नहीं देंदे। सीरत शाफे माशर सल्लल्लाहु अलैहि वसल्लम सुनने वाले हो, अल्लाह पाक कोलों निरी माफी नहीं लेनी। वैसे निरी माफी भी कामयाबी है, जिन्होंने निरी माफी भी मिल गई वो भी कामयाब हो गया। लेकिन इंशाअल्लाह असी निरी माफी नहीं लेनी, असी इंशाअल्लाह VIP माफी लेनी। की ख्याल है जी? इंशाअल्लाह बोलते रहो, आमीन कहते रहो, तो जो मेरे वाल रखो, भावें ढोहा ला के बवो, लेकिन वेखो मेरे हाल, मैं इंशाअल्लाह बहुत जल्द अपनी बात खत्म कर देंगा। लो फिर मैं अल्लाह पाक को दुआ करना, भाई मेरा तो पूरा यकीन रासिख है कि इंशाअल्लाह अल्लाह ने दुआ रद्द नहीं करनी, क्योंकि बारिश भी हो रही है ते मुसाफिर की दुआ भी अल्लाह पाक करता। और बड़े बड़े नेकोकार भी मस्जिद बैठे हो, रब दा घर है, बावुज़ू बारिश की हालत है, सफर है, दुआ कर छड्डो अल्लाह पाक को, अल्लाह अपनी रहमत दे नाल साडे गुनाहां नूं नेकियां अंदर तब्दील कर। और दूसरी दुआ मैं तुहाडे लिए करना, जेड़े मस्जिद तशरीफ फरमाओ और जो खवातीन समात फरमा रही ने, अल्लाह सानू जिंदगी अंदर नबी पाक अलैहि सलातो वसलाम दे रोजे दी और ख्वाब अंदर आप अलैहि सलातो वसलाम दी जात दी जियारत नसीब फरमा। तीसरी दुआ मैं माशाअल्लाह हर प्रोग्राम तो पहले करना कि इंशाअल्लाह जन्नत भी जाना है ते बगैर ब्रेक तो जाना है, नॉन स्टॉप जाना है, क्योंकि इत्थे ब्रेकां वावा लग गई ने साडियां, अगे मालका ब्रेक नहीं लगनी चाहिए। अपनी रहमत दे नाल नॉन स्टॉप बगैर ब्रेक दे, बगैर हिसाब दे, बगैर किसी चेक पोस्ट दे, अल्लाह अपनी कमाल रहमत दे नाल सानू बगैर हिसाब दे अपनी जन्नत दा दाखला अता कर दे। अहबाबे गिरामी कदर, कोई लंबा चौड़ा मौजू नहीं, बड़ा मुनफरद और बड़ा तुहाडे नाल मुताल्लिक मौजू अज मैं इंशाअल्लाह बयान करना चाहना। प्रोग्राम जिहड़ा है ना हर लिहाज नाल कामयाब है। कई बंदे इस वजह तो परेशान हो जाते हैं जी तादाद थोड़ी है, बारिश हो रही है, बंदे नहीं है, तुसीं तो फिर माशाअल्लाह 50-60 बैठे हो। मैं अल्लाह की इज्जत की कसम चुक के कहना, सुनने वाला एक होवे, सुनाने वाला एक होवे, इखलास दोवां च होवे, अल्लाह हज़ारां दे मजमे नालों ज़्यादा सवाब अता फरमा देंदा है। अल्लाह ने बंदियां कोलों कसरत मंगी नहीं, अल्लाह ने इखलास मंगया, प्योर जज्बा बंदे दा मंगे। इस वास्ते जिन्हां वीरां भरावां जलसा कराया ना, ये ना दिल च गल रखोगे जी बारिश पै गई आ हो गया, कुछ नहीं होया, रब दी रहमत ही हुई है, जो होया बेहतर ही होया। तो इंशाअल्लाह सीडी बन रही है, हज़ारां दी तादाद अंदर लोग ये पैगाम सुनणगे ते तुसीं जरा तवज्जो दे नाल बैठो, अल्लाह दे घर बैठे हो ते किताब व सुन्नत दे साए तले बैठे हो ते तुहानूं खुशखबरी दियां, इधर वेखो, मुबारक होए तुसी माशाअल्लाह रहमत दे फरिश्तियां दे नाल बैठे। मौलाना अमरी यज़दानी हाफिज़हुल्लाह, कोई किसी शराबी ना बैठा है, कोई किसी जानी ना बैठा है, कोई किसी बेनमाज ना बैठा है, कोई किसी दुनियादार दे डेरे ते बैठा है। यार मालक दा साडे गुनाहगारां नकम्मियां ते किड्डा एहसान है, असीं इहदा कोई बदला दे सकने आ। मालक ने इस ठिठर दी रात अंदर भी अपने घर बिठाया, कुरान और हदीस दे साए तले बिठाया, नेक बंदियां ना बिठाया ते रहमत दे मासूम फरिश्तियां दे नाल बिठाया। इन्ना तुहाडा रुतबा है। शेख मोहतरम साकिब साहब तशरीफ फरमान है, ज़ियाफ़त तबाह वास्ते मैं इन्होंने एक अपनी गल सुनाना। एक जगह तो मैं जी क्या, मैं क्या होए ध्यान ना पवो, ढोआ लाइया जे गल्लां कर दिओ, मोबाइल ना लगे हो, तुहाडे नाल फरिश्ते भी बैठे ने ते ध्यान ना पवो। ते मैनू एक बंदा हौली जी पता की आंदा है, आंदा रासिक साहब तुहानू फरिश्ते नजर आउण डए ने, तुसीं जी आंदे हो ध्यान ना बैठो, फरिश्तियां ना बैठे हो ते फरिश्ते तुहानू नजर आउण डए ने। हुण इहदा आलिमाना जवाब ते अहले इल्म व फजल दा काम है, लेकिन मैं भी मोहब्बत भरिया नूं जवाब दिता। मैं कहा मेरे भाई, सही मुस्लिम अंदर एक हदीस पाक है, रसूल पाक अलैहिस्सलाम ने फरमाया, मजतमा कौम फी बैतिन मिन बुयूतिल्लाह यतलूना किताबल्लाहि व यतदारसूनहु बैनहुम।
इस तरह चंद बंदे अल्लाह के घर च बह के जो दिन सिखते सिखाते ने ना, फरिश्ते उतरते ने, हफ़तहुमुल मलाइका घेरा पाते ने, बहते ने, डायरी नोट करते हैं। मैं क्या पहले वे कुरान, कुरान तो बाद बुखारी, ते बुखारी तो बाद मुस्लिम, ए हदीस है मुस्लिम अंदर। ते तू मैनू कहा कि मौलवी तेनू नजर आउण डे ने, मैं क्या बावजू मसीते बैठा, अल्लाह दी इज्जत दी कसम चुक के कहना, मैं फरिश्तियां नू इन्हां गुनाहगार अखां दे नाल बंदियां नाल बैठा वेख भी लवां ना, ते मैनू अपनी अख दे वेखे ते उन्ना यकीन नहीं जिन्ना हदीसे मुस्तफा ते यकीन है। ऐ साडी मुहब्बत है, ऐ साडी दावत है। असीं आने आ लोगो, हदीस अकल दी बुनियाद ते रद्द नहीं करो, हदीस साइंस दी बुनियाद ते रद्द ना करो। अकल दी बुनियाद ते तुहानू पता है सब तो पहले जिन्हें नबी अलैहिस्सलाम दी हदीस दा रद्द कीता है ना, ओदा नाम है अबू जहल। की नाम है? डरदे हो इहदे कोलों ते बोलो ना सारे, की नाम है ओदा? तुम ना सुन के घबरा गए हो, है तो लानती है पर बोलो की ना एदा? नबी अलैहिस्सलाम ने हदीस सुनाई, पता की किया? आपने फरमाया मैनू अल्लाह पाक ने फलकां दी सैर कराई है, अल्लाह पाक ने नबियां दी इमामत दा शरफ बख्शिया है, अल्लाह पाक ने खास एजाज़ात दे नाल मैनू नवाजिया है। नबी अलैहिस्सलाम ने मिराज पाक तो आके ते मक्का पाक अंदर हदीस सुनाई, ते अबू जहल हदीस सुन के कहंदा कि मेरी अकल मनदी। अबू जहल ते उधर ही मर मुर गया, ये जरसूमे जिहड़े ने पाकिस्तान दी यूनिवर्सिटियां पता नहीं कित्थों आ गए, बड़े बड़े स्कॉलर, बड़े बड़े एंकर, बड़े बड़े पढ़े लिखे, आंदे जी असीं ओह हदीस मननी है जिहड़ी अकल दे मुताबिक है, फलां हदीस नहीं मननी, ओह अकल दे मुआफिक नहीं, फलानी हदीस अकल दे मुआफिक नहीं। और मिल के बोलो साडी अकल ते अकलदानी छोटी हो सकती है, उची बोलो सही हदीस सही संद नाल साबित हो जाए, ओहदे अंदर किसी किस्म का कोई नकस हो सकता। फिर कई आंदे ने जी साइंस के मुताबिक जिहड़ी हदीस होएगी वह मननी हो, अल्लाह दे बंदे हो बेवकूफ हो। तुसीं साइंसदानां दी सी फड़ के वेख लो, पिछली सदी की थ्योरी पढ़ो साइंसदानां दी कुछ है, मौजूदा सदी के साइंसदानां दी थ्योरी कुछ है, तजादात ने, तनाकुजात ने, आपस के अंदर शदीद किस्म का तारुज है। वैसे हैरत वाली गल है, असीं कहने हैं नबी अलैहिस्सलाम दी हदीस के मुकाबले ते अबू बकर दी नहीं मननी, हजरत अली दी नहीं मननी, हजरत मुआविया दी नहीं मननी, हजरत इमाम अबू हनीफा दी नहीं मननी, इमाम मालिक दी नहीं मननी, पीर जिलानी दी नहीं मननी। असीं आने आ सहाबा ते इमामां दी नबी पाक अलैहिस्सलाम दे मुकाबले ते नहीं मननी। ते जेड़ा बंदा तवज्जो, जेड़ा बंदा नबी अलैहिस्सलाम दी सही हदीस दे मुकाबले ते किसी काफिर साइंसदान नूं पेश करदा है ते नबी अलैहिस्सलाम दी हदीस च शक करदा है, जिस नबी पाक दा कलमा पढ़िया उन्हां दी हदीस च शक करदा है ते काफिर साइंसदान दी गल ते कन धरदा है, ईमानदार ना दसो उस बंदे दे पल्ले ईमान की रहिंदा है? ते काफिर साइंसदान नूं तू हमीयत देना है, ते जेड़ा वन नजम इदा हवा दी शान वाला पैगंबर है ओदी हदीस नूं ठुकरा देना है। इहदे नालों बड़ी बदबख्ती क्या है? बाहर सूरत तुहानूं मुबारक होए, अल्लाह पाक ने अल्हम्दुलिल्लाह सानू अकीदा तौहीद दा भी चौकीदार बना दिता है, ते नबी दी सुन्नत ते हदीस दा भी चौकीदार बना दिता है। लोगो असी सीना तान के गल कहने अल्हम्दुलिल्लाह, असी दीन च कोई खराबी नहीं कीती। अकीदा तौहीद देख लो, तो जो मेरे वाले अकीदा तौहीद देख लो, मिल के बोलो ईमानदार ना अल्हम्दुलिल्लाह असी अकीदा तौहीद च कोई खराबी कीती? चुप ते जिंजो जिवें सारा कुछ तुसीं कीता है। असी अकीदा सबक समझ के बैठो, माशा थोड़ी तादाद होवे ना ते गुफ्तगू दा लुत्फ ज्यादा होंदा है, क्योंकि शोर शराबा घट होंदा है। तो जो मेरे वाल असी अकीदा तौहीद च कोई खराबी कीती? असी दरबार खोले, अद्धियां लगदा खोले, असी मज़ार खोले, असी कबरां दी कमाई खांदे, असी छल्ले कड़े देंदे, असी सितारियां दी पूजा करदे, असी गैर अल्लाह दी नज़रों न्याब देंदे। अच्छा यार मैनू अज तक समझ नहीं आई कि लोग सानू मुनकर ते गुस्ताख क्यों कहंदे ने? रब दी कसम सानू ये ते दसो असी कीता की है, वो साडा जुर्म ते दसो ना। असी गैर अल्लाह दी नज़र न्याज खाइए, ना असी कबरां दी कमाई खाइए, ना असी अल्लाह दे बंदे कबरां नूं सजदा करिए, ना सितारियां दी पूजा करिए, ना छल्ले घड़े धागे मतलब पहनीए, खालस तौहीद सीने नाल ला के बैठे हैं, यही साडा जुर्म बन गया। सोचो दयानतदारी दे नाल, जिथों तक मेरा पैगाम जाए सीधी जाए, वो साडा जुर्म ते दसो।
नबी पाक अलैहिस्सलाम दी हदीस दे मामले च जिड्डा दामन साडा पा के ना अल्लाह दे फजल दे नाल रब्बे मुहम्मद अलैहिस्सलाम दी कसम खा के कहना दुनिया ऐसी मिसाल पेश नहीं कर सकती। असीं आने ना इमाम दी बुनियाद ते हदीस छड्डो, ना फिका दी बुनियाद ते हदीस छड्डो, ना साइंस दी बुनियाद ते हदीस छड्डो, ना अकल दी बुनियाद ते हदीस छड्डो। जिथे हदीसे मुस्तफा आ जाए, सही सनद तो साबित हो जाए, सारा जग झूठा हो सकता है। मिलके बोलो फरमाने मुस्तफा झूठा हो सकता। अहबाबे गिरामी कदर, शायद कि साडा जुर्म है वे कि असी दीन दे नाम ते दुकानदारी नहीं करते। शायद लोग इस वजह तो साडे तो बच जाने। बाहर सूरत जिहड़ा मैं मौजू बयान करना चाहना, तवज्जो फरमाना, दुआ कर लो अल्लाह पाक साडे सारियां ते अपनी रहमत फरमा के सानू बगैर हिसाब दे जन्नत अता कर। अहबाबे गिरामी कदर, मौजू मैं तुहाडे सामने अज ये बयान करना है, साडे सारियां चों खुश नसीब बंदा होए जिहड़ा नमाज पढ़दा है, जिहड़ा हलाल खांदा है, और इज्जत वाली औरत भी होए जिहड़ी नमाज पढ़दी है, पर्दा करदी है ते अपनी इज्जत ते पर्दे दी हिफाजत करदी है, खामन दी ताबियादारी करदी है और रब रसूल दीयां गल्लां मनदी है। साडे चों सब नालों ज्यादा खुश नसीब बंदा होए जिहड़ा खुद भी अल्लाह पाक दे दीन ते चलदा है ते दीन ते चल के आकड़दा नहीं, बल्कि ओदे दिल दे अंदर खैर खाई दा जज्बा बहुत ज्यादा है। वो कहंदा या अल्लाह जिवें तू मैनू दीनदार बना दिता है, अल्लाह हर बदकार ते गुनाहगार नू भी अपनी रहमत दे नाल दीनदार बना दे। जिस बंदे दे दिल अंदर गुनाहगार बंदे नू नमाजी बनाने दा जज्बा है, बेदीन बंदे नू दीन वाल लियाण दा जज्बा है। और गल सुनियो, अब बड़िया बड़िया नेकां नू अल्लाह माफ करे, कसमें मार वज गई है। असीं 4 नमाज़ां की पढ़ लैने आ, कोई सदका खैरात की कर लैने आ, असीं गुनाहगार बंदियां दा बाज़ लोगों ने हमें जीना ही हराम कर दिता है। ताने मार मार के, हिट कर कर के, नकद कर कर के, बददुआवां दे दे के, गालां कढ़ कढ़ के। अच्छा गुनाहगार किड्डा वड्डा भी गुनाहगार होवे ओनू गालां कढ़ना या ओनू बददुआवां देना, ये किहड़े नबी पाक दी सुन्नत है? घर च बच्ची को गलती हो सकती है, बच्चे को गलती हो सकती है, उहदे नाल बाईकाट भी करो, उन्हें सरजनिश भी करो, उहदे नाल एहतजाज भी करो, उहदे नाल नाराजगी का इजहार भी करो, उहदे नाल तुसी तनकीद भी उहदे ते करो, सारा कुछ ही करो, लेकिन छोटी जी गलती किसी को होई नहीं, छोटा जिहा गुनाह किसी को होया नहीं, असी उन्होंने अपनी अना दा मसला बना लेने और उन्होंने बनाना ही छड़ देने, तलक ही छड़ देने। समझ लो कि जिस बंदे ने इन्हां गुनाहां नूं किसी दी कमी नूं अना दा मसला बना के छड़ दिता है ना, उन्हें उस बंदे नूं शैतान दे हवाले कर दिता है। लै वी जदों मर्जी आ ते जिंज मर्जी इहनूं गुमराह करी जा। मेरे प्यारे भाईओ, अपने दिलां च गुनाहगारां दी मोहब्बत पैदा करो। और मेरे भाईओ, कोई ताड़ी दुआ नहीं ऐसी होनी चाहिए जिस अंदर तुसी गुनाहगारां वास्ते दुआ ना करो। मैं तुहानू एक सवाल करना, इधर देखो जवानो, किन्ने क बंदे हो पिंड च? सच बोलिया जे, बोलन दी लोड़ नहीं, अंदर अपने दिल च नंबर लाओ। किन्नी क वारी रात नूं उठ के तुसी रो रो के दुआ कीती है, या अल्लाह मेरे पिंड च इन्ने बंदे मेरे जानने वाले बेनमाज नहीं ते आ उन्हां दे नां नहीं, अल्लाह इन्हां नूं अपनी रहमत नाल नमाजी बना दे। यार इज्जतां ते हमले करना आसान है, कीचड़ उछालना आसान है, बेइज्जत करना आसान है, गालां कढ़नियां आसान, बददुआवां देनियां आसान काम। मजा ते तां है ना तैनू फिक्र होवे, तेरी नबवी तरबियत होवे, तैनू गम होवे कि या अल्लाह जिवें मेरे ते रहमत कीती हो, फलां दे पुत्त ते भी रहम कर दे, फलां दे घर भी रहम कर दे। कदी अपनी नेकियां ते नाज ना करो। मैं एक सही हदीस पढ़ी है, नबी अलैहिस्सलाम फरमांदे ने बनी इसराइल दे 2 बंदे सन, आपस च उन्हां दा भाईचारा सी। एक बड़ा वड्डा इबादत गुजार सी, मुजतहिदुन फिल इबादा वल आखिर युज़निब, ते दूजा गुनाहगार सी। वो नेकोकार उन्हें समझांदा रहिंदा सी, ओदी गल नहीं सी मनदा। एक दिन समझांदियां समझांदियां नमाजी बंदे ने उन्हें गुनाहगार नूं कह छड्डिया, तैनूं ते रब ने माफ ही नहीं करना, तैनूं ते रब ने जन्नत ही नहीं देनी। नबी अलैहिस्सलाम फरमांदे ने दोवें बंदे, और नेकोकार भी ते बदकार भी, दोवें अल्लाह दी बारगाह च पेश होए ते अल्लाह पाक ने नेकोकार नूं पुछया, तू मेरी जन्नत ते बख्शिश दा ठेकेदार है, तू किहड़े मुंह नाल गल कह सकना है? अल्लाह ने नेकोकार बंदे नूं उल्टे मुंह जहन्नम च सुट दिता ते गुनाहगार नूं अल्लाह पाक ने जन्नत दा मेहमान बना दिता। और मेरे भाईओ,
اے گل تلخ جے جڑی میں کرن لگا لیکن میں کیوں نہ کرا اللہ دی قسمیں کئیاں نیکاں نو انہاں دیاں نیکیاں نے برباد کر دیتا ہے نیکی دا خمار ہو جائے چڑھ گیا ہے کہ او دی زبان تو کسے دی عزت محفوظ نہیں او گناہگاراں دی تے چلو محفوظ نہیں تے الگ گل ہے عزت داراں دی محفوظ نہیں ادھروں شیطان بڑا لٹدا جے میں طالب علم نے اللہ دے فضل نال جنہ دین پڑھیا ہے نا آ کہ شیطانی چور دروازہ ہے ایتھوں شیطان بندے دیاں ساریاں نیکیاں لٹ کے لے جاندا ہے آندا تو تے حاجی ہے تو تے نمازی ہے تو تے مولوی ہے تو تے رب راہ بڑی کرنا ہے ہر بندے نو ٹھوک کے رکھ تو بڑا پہنچے ہے تو بڑا اللہ والا ہے نا تہجد بھی پڑھو میں گل مکان لگا جے تہجد بھی پڑھو خلاصہ پوری تقریر دا نفلی روزے بھی رکھو روزانہ جزء او جزئین سپارے دو سپارے بھی پڑھو استغفار بھی کرو ہر ویلے رب رب کرو تے لیکن اللہ کولو معافیاں انج مانگدے رہیا جے جویں زمانے بھر چ تواڈے نالوں وڈا پاپی ہے ہی کوئی نہیں جے ماڑا بھی دماغ چ کوئی فطور آ گیا نا سمجھ لو خسر الدنیا والآخرہ قرآن بھریا پیا قرآن کی آندا ہے فقل لهم قولا میسورا فاصفح الصفح الجمیل سونیو گناہگار گندے بندے تو کنی بھی بن کے رکھنی ہے تے انہوں دین دی گل بھی دسنی ہے تے انہوں دعوت بھی دینی ہن ایک شراب پیندا ہے پنڈ چ بندہ ادھر ویکھو شرابی نو گھر نہیں سدو گے یا دعوت نہیں کرو گے یا کھانا نہیں کھلاؤ گے یا چاہ نہیں پلاؤ گے یا او دے گھر جا کے کوئی مطلب کسی ویلے فروٹ یا کوئی اس تو علاوہ کھان پین دا سامان لے کے نہیں جاؤ گے انہوں نہیں سمجھاؤ گے نہیں دسو گے مسیتے تے آوندا نہیں بس میں اللہ دے فضل نہ اینے کے جملے تے رک کے تانوں ایک گل کہنی ہے گل تانوں بڑی عجیب لگنی ہے اوے لوگو گناہگار بندے دی آخرت بہتر کرنے واسطے تے انہوں رب دے قریب لے آن واسطے بھی او دی عزت کریا کرو او دے نا اخلاق نہ پیش آیا کرو منافقاں دے بارے رب دا قرآن کی کہندا ہے حالانکہ منافق جڑے نے انہاں نالوں وڈا بھی بدبخت کوئی ہے اللہ پاک نے نبی علیہ السلام نو کی فرمایا کہ انہاں دے نال بھی کس طرح پیش آنا ہے سنیے ذرا اللہ دی پاک کلام اللہ فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو سنو لوگو جو میں پیغام دینا چاہنا اللہ پاک دا قرآن کہہ رہا فرمایا اولائک یعلم اللہ ما فی قلوبہم فاعرض عنہم وعظہم وقل لہم فی انفسہم قولا سونے انہاں منافقاں تو اپنی کرنی بھی بن کے رکھنی ہے پہلو تہی بھی کرنی ہے انہاں دے کولوں کنارہ کش بھی رہنا ہے وعظہم تے انہاں نو واعظ و نصیحت بھی کر دیاں رہنا ہے انہاں نو دین بھی دس دیاں رہنا ہے وقل لہم فی انفسہم قولا بلیغا اور انہاں نال ایسی گفتگو کرنی ہے جڑی گفتگو انہاں دے دل دے اندر اتر جائے جڑی گفتگو انہاں دے دل چ اثر کرے آؤ لوگو جڑا پیغام میں دینا چاہنا جتوں تک میری سیڑھی جائے اگر نبی علیہ السلام دی شفاعت لینی چاہندے جے اگر نبی علیہ السلام دا پیار لینا چاہندے جے اگر نبی علیہ السلام جیسا اپنے اندر وصف پیدا کرنا چاہندے جے گناہگاراں نو بے عزت نہ کریا کر زانی نو بے عزت نہ کریا کر شرابی نو بے عزت نہ کریا کر اونوں گالاں نہ کڈیا کر اونوں بد دعاواں نہ دیا کر اودیاں غیبتاں نہ کریا کر بلکہ اونوں قریب کریا کر او دے لئی اصلاح کریا کر تے کلا بیٹھ کے رو رو کے اللہ کو دی ہدایت دی دعا کریا کر اللہ دی عزت دی قسم جدن سانو نقطہ سمجھ آ گیا جدن ساڑی یہ تربیت ہو گئی اللہ پاک ہر پاسے ساڑے مسلک دا پھریرا لہرا کے تے لوگاں نو عقیدہ توحید و سنت تے اللہ حیا دے نال مالا مال کرے گا آئیے میں ایک واقعہ پڑھا مسند احمد بن حنبل اندر میں پڑھے ہے تے غالباً میں سلسلہ صحیحاتی سے صحیحہ دے اندر ایک واقعہ پڑھے ہے حضرت پاک پیغمبر علیہ السلام تشریف فرما ایک نوجوان نبی علیہ السلام دے کول آیا تے آ کے کہنے لگا
اللہ دے نبی اذن لی فی الزنا او بالزنا، اللہ دے نبی علیہ السلام میں زنا کرنا چاہنا، میں بدکاری کرنا چاہنا، میں گندا کم کرنا چاہنا، تے اللہ دے نبی مینوں اجازتاں دے دیو میں زنا کر لواں، میں بدی بدکاری کر لواں۔ جدوں نے نبی علیہ السلام نے انی گل کہی ہے، کول میرے پیغمبر علیہ السلام دے صحابہ بیٹھے، صحابہ جلال اندر آ گئے، غصے اندر آ گئے، ناراض ہو گئے، قریب سی کہ صحابہ انہوں مار دے۔ آپ نے فرمایا ماہ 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 رک جاؤ رک جاؤ، صحابہ انہوں کچھ نہیں کہنا، انہیں میرے کو زنا دی اجازت منگی ہے، کہ جنہیں آکھے نا اللہ دے نبی میں زنا کرنا چاہنا، نبی علیہ السلام نے فرمایا میرے قریب آ جا، میرے قریب آ جا۔ زنا دی اجازت منگن والے نو نبی علیہ السلام نے اپنے قریب کیتا ہے، پیغمبر علیہ السلام نے اپنے نیڑے بٹھایا ہے، تے میرے تے تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد، سارے بولو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے دنال 5 گلاں کیتیاں تے نبی علیہ السلام فرمان لگے اتحبہ لامکا، مینوں کہنا اللہ دے نبی مینوں زنا دی اجازت دے دیو، مینوں زنا چنگا بڑا لگدا ہے، دس اگر کوئی تیری ماں نال زنا کرے تے تینوں اچھا لگے گا؟ کہندا لا واللہ جعلنی اللہ فداکا، نہیں اللہ دے نبی اللہ دی قسم میں تہاڈے تے قربان جاواں، میں تے پسند نہیں کراں گا، گوارا نہیں کراں گا کوئی میری ماں نال زنا کرے۔ آپ نے فرمایا والناس لا یحبونہ لامہاتہم، جے میں تینوں یہ گل پسند نہیں تے گیا گزریا بندہ بھی یہ پسند نہیں کرتا کہ کوئی میری ماں نال زنا کرے، کوئی میری ماں نال بدی کرے۔ آپ نے فرمایا افتحبہ لبنتک، کیا تو یہ پسند کرنا ہے کوئی تیری بیٹی نہ زنا کرے؟ اتحبہ لاختک، کیا تو پسند کرنا ہے کوئی تیری ہمشیرہ نال زنا کرے؟ اتحبہ لامتک، کیا تو پسند کرنا ہے کہ تیری پھپھو نال کوئی زنا کرے؟ اتحبہ لخالتک، کیا تو پسند کرنا ہے کہ تیری خالہ نال کوئی زنا کرے؟ کہندا لا واللہ جعلنی اللہ فداک، اللہ دے نبی میں تہاڈی جُتی تو جوانی واراں، میں تے ہرگز گوارا نہیں کردا۔ تے نبی پاک نے فرمایا جوانا تیری غیرت سو گئی ہے، جے تو گوارا نہیں کردا تے پھر کوئی بھی گوارا نہیں کر۔ جتنا زنا کرے گا کسے دی بہن ہوئے گی، دھی ہوئے گی، خالہ ہوئے گی، پھپھو ہوئے گی، جے میں تینوں انہاں رشتیاں دے نال زنا پسند نہیں نا تے کوئی ہور بھی یہ گل پسند نہیں کردا۔ او دے نا کوئی گل تھوڑی جی سمجھ آ گئی، نبی علیہ السلام نے انہوں ہور اپنے قریب کیتا، میرے ول ویکھیو، نبی علیہ السلام نے او دے سر تے اپنا ہاتھ رکھیا ہے تے نبی علیہ السلام نے او دے لئی 3 دعاواں کیتیاں۔ نبی علیہ السلام نے فرمایا اللہم اغفر ذنبہ وطہر قلبہ وحسن فرجہ، اے میرے اللہ میں عقلی دلائل دے کے، توجہ کرو گناہگار نو کتنی اہمیت ملی ہے، اے میرے اللہ میں عقلی دلائل دے کے، میں نقلی دلائل دے کے، میں حالات واقعات مشاہدات اے دے رشتہ دار اے دے سامنے رکھ کے اینو گل سمجھائیے تے دا ذہن بدلے ہے۔ ہن میرے اللہ میں رب دا نبی تیرے کولو دعا کرنا، اللہ اے دے گناہ معاف کر دے، دل پاک کر دے تے اللہ اے دی شرمگاہ دی حفاظت فرما دے۔ نبی علیہ السلام نے قریب کیتا ہے، دلائل نہ سمجھایا ہے تے پھر میرے پیغمبر نے ادلی دعا کیتی ہے۔ لو امانداری نہ مینوں دسیا جے تسی کسے شرابی نو قریب کر کے، زانی نو قریب کر کے، کسے ڈکیٹ نو قریب کر کے، کسے چور نو قریب کر کے، کسے گندے بندے نو قریب کر کے عقلی نقلی دلائل دے کے سمجھایا ہوئے، او دا ذہن کوئی صاف کیتا ہوئے، او دے واسطے کدی کوئی دعا کیتی ہوئے۔ اوے لوگو جے رفع الیدین نبی علیہ السلام دی سنت ہے نا، جے سینے تے ہاتھ بننا نبی علیہ السلام دی سنت ہے نا، جے پیراں تے پیر لگانا نبی پاک علیہ السلام دی سنت ہے نا، پھر گناہگار بندیاں نو عقلی نقلی دلائل دے کے انہاں واسطے ہدایت تے خیر دی دعا کرنا بھی نبی پاک دی سنت۔ اس میرے پیغمبر دی سنت تے بھی عمل کر، اور پھر ایدہ اثر کنا ہویا ہے؟ صحابہ پتہ کیا ہم دینے؟ او نوجوان جڑا نبی علیہ السلام دے کونوں زنا دی اجازت لین آیا دے، نبی علیہ السلام نے سمجھایا دے، دعا فرمائی ہے، اللہ پاک نے او دا دل ایسا پھیریا ہے کہ انہیں پھر کدی زندگی پر بھی اکھ پٹ کے کدی کسے غیر محرم ول ویکھیا ہی نہیں۔
اکھ پٹھ کے کدی غیر محرم وال نہیں ویکھیا او میرے بچیو موبائل دا غلط ملد استعمال کرنے والوں جنہاں دیاں بچیاں نال گلاں کر دے جے جنہاں دیاں بچیاں نو میسج کر دے جے آخر وہ کسے دی بیٹی ہے آخر وہ کسے دی بہن ہے آخر وہ کسے دی عزیز ہے اگر یہ چیزاں تسی اپنے گھر پسند نہیں جے کر دے تے مسلمانہ تیری غیرت مر گئی ہے بے غیرت بندہ تے لت تے بھی کھلو جائے تے رب دی عبادت قبول نہیں کردا آئیے لوگوں میں پیغام دینا چاہنا فرمایا اولئک الذین یعلم اللہ ما فی قلوبہم فاعرض عنہم وعظہم وقل لہم فی انفسہم قولا بلیغا گناہگار نو قریب کر گناہگار لئی دعا کر گناہگار نہ محبت کر گناہگار نہ حسن سلوک ہو سکتا ہے تیرے کردار دی وجہ تو کوئی بے نماز نمازی بن جائے تیرے کردار دی وجہ تو کوئی بے پردہ عورت پردے والی بن جائے تیرے کردار دی وجہ تو کوئی حرام چھڑ جائے تیرا تقوی ویکھ کے تیری دعا ویکھ کے آئیے میں تہاڈے سامنے مسلم دا ایک چھوٹا جہا واقعہ پڑھنا چاہنا میں دسنا صرف اے وے اوے گناہگاراں نو گالاں نہ کڈو گناہگاراں نال بددعائی والا معاملہ نہ کرو گناہگاراں دے ہر ویلے نشانہ نہ انہاں نو بنا کے رکھو انہاں نو قریب کرو انہاں دی اصلاح کرو انہاں لئی دعا کرو لف جاؤ جھک جاؤ اپنی انا دا مسئلہ نہ بناؤ اور گھمنڈ دا شکار نہ ہو نبی علیہ السلام نے کتنا پیار کیتا ہے لو ذرا ایک باری بہار پیدا کرو ہم ایک واقعہ پڑھاں جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے حضرت مائز بن مالک رضی اللہ تعالیٰ نبی علیہ السلام دے کول آئے کہنے لگے طہرنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی منو پاک کر دیو توجہ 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 اللہ دے نبی منو پاک کر دیو نبی علیہ السلام نے فرمایا مائز جا جا کے استغفار کرتے اللہ کولو توبہ کر تھوڑا جی آگے گئے تے پھر واپس لوٹ آئے کہنے لگے طہرنی یا رسول اللہ دوجی وری آئے تیجی وری آئے ثم آد الرابع تھی وری آئے تے نبی علیہ السلام نے فرمایا فیما اطہرک اے دس مینو مائز میں کیڑے مسئلے جتے انہوں پاک کران حضرت مائز فرماندے نے اللہ دے نبی میرے کلوں زنا ہو گیا ہے میرے کلوں گناہ ہو گیا ہے نہ چاندیاں میرے کلوں بدی ہو گئی ہے اللہ دے نبی علیہ السلام مینو پاک کر دیو میں قبر اندر انج نہیں رہنا چاہتا میں حشر والے دن لبڑیا زنا اندر اللہ دی بارگاہ چ نہیں اٹھنا چاہتا اللہ دے نبی میری چٹی چادر نو گناہ دے دبے تو پاک کر دیو کتے میری قبر پاک ہو جائے تے کتے میری حشر پاک ہو جائے کتے میری آخرت سدر جائے تے میرا حشر بہتر ہو جائے سیرت شاف معاشر سننے والوں جنہاں نو نبی علیہ السلام دی شفاعت دا خیال ہے نبی پاک دی سفارش دا خیال ہے ویکھ لو انہاں دے دل دے اندر تقوی کیسا ہے طہارت کیسی ہے پاکی کیسی ہے آندا اللہ دے نبی علیہ السلام میں زنا دے چھٹے لے کے قبر چ نہیں جانا چاہتا حشر دے میدان چ نہیں جانا چاہتا مینوں پاک کر دیو نبی علیہ السلام کو چوتھی وری آئے کوئی فوجی نہیں لے آیا کوئی پولیس والا نہیں لے آیا تقوی لے کے آیا تے خود آئے تے نبی علیہ السلام نے فرمایا اوے صحابہ اے دا کوئی دماغی مسئلہ تے نہیں دماغ اے دا ٹھیک ہے صحابہ کہنے لگے جی ٹھیک ہے آپ نے فرمایا کوئی نشہ تے نہیں سو کیتا فرمایا صحابہ نے کسی نے منہ دے قریب کر کے نا نک سونگیا نہیں جی انہیں نشہ بھی نہیں کیتا نبی علیہ السلام نے فرمایا تو زنا کیتا ہے کہندے ہاں میں زنا کیتا ہے نبی علیہ السلام نے ہو سکتا ہے تو بوسو کنار کیتا ہوئے ہو سکتا ہے تو چھویا ہوئے ہو سکتا ہے کوئی تو زنا تو پیچھے کو معاملہ کیتا ہوئے حضرت مائز فرماندے نے اللہ دے نبی نہیں میرے کولوں بدی ہو گئی ہے زنا ہو گیا ہے آپ نے فرمایا شادی شدہ ہے کہنے لگے ہاں میں شادی شدہ نبی علیہ السلام فامر برجم ہی پیغمبر علیہ السلام نے حکم دیتا فرمایا صحابہ لے جاؤ تے پتھر مار مار کے رجم کر دے ہو تے مائز نو پاک کر دے ہو صحابہ اکرام لے گئے پتھر مار رہنے پتھر مار دیا حضرت مائز بن مالک رضی اللہ تعالیٰ نو اگے لگ کے دوڑ پہ صحابہ بھی پیچھے دوڑے مسلسل پتھر مار دے رہے حتیٰ کہ ایک جگہ تے مائز گر گئے نے پتھر مار دے رہے حتیٰ کہ موت نال ہم کنار ہو گئے نے اللہ اکبر کبیرہ صحابہ اکرام واپس آئے تے آمنہ دے در یتیم جناب محمد
صلی اللہ علیہ وسلم نو آگے سارا واقعہ سنایا ہے تے سیر سے شاف معاشر سننے والے ہو جدو آ گل صحابہ نے دسے اللہ دے نبی ہو گولا کے نصب ہے تے اسیوں دے پیچھے نصب ہے تے اللہ دے نبی اسی مسلسل پتھر مار دے رہا ہے تے نبی علیہ السلام نے کی فرمایا ہے آپ نے فرمایا اللہ ترکتم لا اللہ ان یتوب فیتوب اللہ علیہ میرے صحابہ جدوں اگے لا کے نسیا سی دے پھر تسی چھڈیا کیوں نہیں چھڈ دیندے ہو سکدا ہے توبہ کر لیندا تے اللہ دی توبہ بغیر حد تو ہی قبول کر لیندا نالے ایتھے کیڑی کوئی چار بندیاں دی گواہی سی کہ حد دے اندر کوئی تخفیف نہیں ہو سکدی ذاتی انہاں دا اعتراف سی اپنے اعتراف تو پھر گئے سن تسی چھڈ دینا سی یا نبی علیہ السلام خود شارع نے کسے بھی حد اندر آپ تخفیف کر سکدے نے آولو صاحب نے فرمایا چھڈ دیندے اللہ دی توبہ قبول کردا خیر وقت گزردا رہا 3-4 دن گزرے صحابہ دے 2 گروپ بن گئے کنے گروپ پھر بولو کنے بعض صحابہ کہن کہ اے جڑا ماعز بن مالک ہے نا اے اپنے گناہ دی وجہ تو پھڑیا گیا ہے اے تے گناہ دا اللہ دا وبال آیا ہے تے گناہ دی وجہ تو پھڑیا گیا تے اتنا معاملہ بنے ہیں تے کچھ صحابہ کہن لگے اللہ اکبر کی فرمایا ہے آندے نے ما توبتن افضل من توبت ماعز بن مالک اج تک اللہ دی زمین تے جہو جی توبہ ماعز بن مالک نے کیتی ہے ایہو جی توبہ تے رب دی زمین تے کدی کیتی کسے نے نہیں کون اپنے آپ نو پیش کردا ہے جوانو جوانی کنوں پیاری نہیں گھر کنوں پیارا نہیں سب کچھ کنوں پیارا نہیں جہو جی توبہ ماعز بن مالک نے کیتی ہے نا رب دی زمین تے ایہو جی توبہ کدی کسے نے کیتی نہیں صحابہ پچھمو گئیاں کردے رہے وقت گزردا گیا تے نبی علیہ السلام بھی ایک دن انہاں چاہ کے بیٹھ گئے فسلم و جالسا سلام کیتا تے بیٹھ گئے تے آپ نے پتہ کی فرمایا آپ نے فرمایا استغفروا لماعز بن مالک ماعز بن مالک واسطے اللہ کو معافیاں منگو اللہ میرے ماعز نو معاف کر دے نبی علیہ السلام نے بخشش دی دعا کروائی ہے تے نال نبی علیہ السلام نے کی فرمایا ہے اب ویکھ لو گناہ ہون والے دے بارے کی فرمایا ہے نبی علیہ السلام نے فرمایا لقد تاب توبۃ لو قسمت علی امۃ لوسعتهم اے میرے صحابہ میرے ماعز نے تے ایسی توبہ کی تھی اگر میرے ماعز دی توبہ ایک پورے گناہگار پنڈ تے ونڈ دیتی جائے تے اللہ دے کلے دی توبہ دی وجہ تو سارے پنڈ دے گناہگاراں نو معاف کر کے تے اپنی جنت دا مہمان بنا دے اور لوگوں میں دسنا چاہنا وَآرِزْ عَنْهُمْ وَآرِزْ عَنْهُمْ اعراض بھی کرنا ہے انہاں تو سیڑ تے بھی رہنا ہے دعوت بھی دینی ہے تبلیغ بھی کرنی ہے نصیحت بھی کرنی ہے فرمایا قولم بلیغ ساڑھے پتہ کی ہے کسے نے چوری کر لئی کسے نے شراب پی لئی یا کسے نے کوئی وعدہ کاٹا ایک باری کر لیا اسی انہوں او گھاڑ بھننے ہیں او بددعاواں دینے ہیں انہوں دیاں نسلاں برادریاں دے تانے دینے ہیں میں بخاری شریف اندر پڑھے ایک آدمی نے نشہ کیتا صحابہ کرام نے نبی علیہ السلام کو بندے نو پیش کیتا آپ نے فرمایا بھی انہوں کوڑے مارو کوڑے جدو مارے نا ایک صحابی کہنے لگا اخزاہ اللہ انہوں ذلیل کرے اللہ انہوں رسوا کرے یا انہی کہہ لو اللہ ادھا بیڑا گرک کرے نبی میں زبان بند کر بدوانا انہوں دے لا تکونو عون الشیطان علی اخیکم شیطان دے سپورٹر نہ بنو شیطان دے سپائی نہ بنو شیطان دے فوجی نہ بنو شیطان دے چندہ گناہگار ذلیل ہو جاوے تے گناہ دی دلدل جو کدی بھی باہر نہ نکلے کدی زنا نہ چھڑے کدی شراب نہ چھڑے کدی جوا نہ چھڑے کدی ڈکیتی نہ چھڑے کدی حرام نہ چھڑے شیطان تے اگے ہی چاہندا ہے تے شیطان دے سپورٹر کیوں بن دے ہو شیطان دے فوجی کیوں بن دے ہو اد کولو گناہ ہو گیا تینو اے نہ کہو اللہ تیرا بیڑا گرک کرے بلکہ کہو اللہم اغفر لہو اللہم ارحمہ اللہ انہوں معاف کر دے تے اللہ ادھے تے رحم کر دے اللہ انہوں معاف کر دے بھائیو نمازیو دو جملے یاد کر لو کسے دے بارے سنو نا ادھے کو وادی کاٹھی ہو گئی ہے کہ کمی کتائی ہو گئی ہے میں تانوں یہ نہیں کہندہ سزا نہ دو میں تانوں یہ نہیں کہندہ بائی کاٹ نہ کرو میں تانوں یہ نہیں کہندہ نفرت نہ کرو میں تانوں یہ نہیں کہندہ تسی کوئی سختی نہ کرو سارا کچھ ہی کرو لیکن ساری زندگی
ताने ही मारदिया रहना, निशाना ही बना के रखना, बरादरियां ही नौलदिया रहना और उन्होंने छड्ड ही देना। अल्लाह दी कसम, मैं कई यतीम बच्चे जानना कि चाचियां ने, मामियां ने, ताया ने, और यतीम बच्चे को छोटी जी बदतमीजी की हो गई, ये छोटा जा गुनाह की हो गया, और सारी जिंदगी बुलाना ही छड़ देता, और यतीम बच्चा जानी बन गया, और यतीम बच्चा शराबी बन गया, और यतीम बच्चा नशई बन गया। क्यों शैतान दे हत्थां च आप अपने बच्चे दे बच्चियां देंदे जे? क्यों अपने पिंड दे शहर वाले गुनाहगार खुद शैतान दे घर छड़ के आउंदे जे? इन्हां नाल राबता रखो, इन्हां नूं दावतां खिलाओ, इन्हां को दावतां खाओ, और गमी खुशी दे मौजे नबी अलैहिस्सलाम यहूदी दे घर जाके ओदी तीमारदारी कर सकदे ने। तेरे पिंड दा शराबी उस यहूदी तों ते भैड़ा नहीं, तेरे पिंड दा सूदखोर उस यहूदी नालों ते बदतर नहीं। नबी पाक ने सिर्फ दीन की खातिर वेख लो कितनी कुर्बानियां दित्तियां ने। आइए मैं बुखारी च एक और वाकया पढ़ के सुनावा। मेरे और तुहाडे पीरो मुर्शद इमामुल अंबिया जनाबे मोहम्मद, लगदा नाराज हो गए हो, जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। जिथों तक मेरी सीढ़ी जाए ना, कान खोल के मेरी गल सुन लो। भावें तुसी 8 मौलवी एक रात च लमा साध लो, 18 लमा साध लो, साल बाद जलसा करांदे हो ना, अल्लाह दी कसम डेली जलसा करा लो। जिन्नी देर तक मेरे ताडे दिल दे अंदर गंदे ते गुनाहगार बंदे दी खैर खाई पैदा नहीं हुंदी, असी तन्हाई अंदर रो रो के ओदा नाम लेके दुआ नहीं करदे, अल्लाह दी कसम मुआशरे दे अंदर इनकलाब नहीं आ सकदा। असी समझने कि असी नमाजी, असी दीनदार लोगो, अल्लाह का शुक्र अदा करो जिन्हें सानू इन्हां छिटियां तो बचा लिया, ते रो रो के उन्हां भरावां दी दुआ करो। केड़ा नहीं भुलदा, गलती किहदे कोल नहीं हुंदी। इंसान असी 1000 वारी भुल सकने, 1000 वारी गलती हो सकती। एक सहाबी सन, उनका नाम सी अब्दुल्ला, व काना युलक़बु हिमारा, और उन्होंने प्यार अंदर ना हिमार किया जाता सी। व काना युज़हिकु नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम, खुश तभी नबी पाक ने करते हैं, नबी पाक ने कदी कदी हिसाब भी छड्डदे सन। एक वारी, 2 वारी, 3 वारी उन्होंने शराब दे केस अंदर नबी अलैहिस्सलाम दे कोलों लिआंदा गया। एक दफा जदों आए थे फजोले दा उन्होंने कोड़े लगाए गए। बुखारी पिया पढ़ना ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कोड़े लगाए। एक सहाबी ने आख्या अल्लाहुम्मा लान हो, ऐ अल्लाह इस बंदे ते अपनी लानत कर दे। असी की आने फिट्टे मुंह तुर लानत दी लानत, बेड़ा गर्क हो तेरा, तेरा ते खून ही गंदा है, तेरी ते बरादरी यानी केड़ा तन है जेड़ा असी नहीं मारदे। ए ओ जुमले साडे मुंह चों निकलदे जे। गल सुनो, नबी अलैहिस्सलाम ने फरमाया एक बंदा अपनी ज़बान चों एडा कौड़ा बोल कढ़दा है, अगर मिठे समंदर च भी सुट दिता जाए तो मिठा समंदर भी कौड़ा हो जाए। ना मेरे प्यारे भाई, किते तुहाडे हक जेड़े ने ना निशाने, ये किते अल्लाह पाक नूं ना पसंद ना आ जान, ते किते मालिक तुहाडे ते नाराज ना हो जाए। खैर उन्हें आख्या अल्लाहुम्मा लान हो, अल्लाह ते लानत करे, शराब पीन तो बाज नहीं होंदा। नबी पाक ने फरमाया अल्लाह ताला नु, तो जो मेरे बल अगले जुमले सुने हो, अल्लाहु अकबर। आपने फरमाया ए ते लानत ना करो, मैं अल्लाह दा नबी अल्लाह दी कसम चुके कहना, भावें इहदे कोलों शराब पीती गई है, ये अल्लाह नाल भी प्यार करदा है ते अल्लाह दे रसूल नाल भी प्यार करदा है। फिर की है जिद को बदी हो गई है, फिर की है जे चवल मारी बैठा है, फिर की है जे भुल ही गया, फिर की है जे शैतान दे हथे चढ़ी गया। ये दिल या तो गए गुजरे तो लियाओ कोई डकैत, लियाओ कोई चोर, लियाओ कोई जानी, लियाओ कोई शराबी, लियाओ कोई अल्लाह दी कसम हराम खोर, ओदा दिल चुक के वेखो, ओदे दिल नूं चेक करके वेखो, रसूल पाक नाल प्यार करदा है ते नबी पाक दी हुरमत दी खातिर अपनी धौन कटवाण लई तैयार। अल्लाह दी इज्जत है ओदे दिल अंदर, रसूल पाक दी इज्जत है। लेकिन बस शैतान जदों इंसान दे नाल चमड़िया होया, मैं 100 गज रस्सा सिरे ते गंढ, सिर्फ इन्नी की गल करनी चाहना, क्योंकि मैनू जिहड़ी गल समझ आई है मेरे प्यारे भाईओ, तुहानू नमाज़ां मुबारक होण, नेकियां मुबारक होण, और तहज्जुदां मुबारक होण, इल्म मुबारक होवे, और तकवा मुबारक होवे। लेकिन तकवे दी सब नालों बड़ी चोटी ये वे कि तेरे पिंड अंदर, तेरे शहर अंदर बड़े तो बड़ा गुनाहगार भी होवे, तू ओनू करीब करन दी भी कोशिश करे, इस्लाह करन दी भी कोशिश करे, ते रातां नूं उठ के ओदे वास्ते रो रो के दुआवां करे। आपने फरमाया अल्लाह दे रसूल नाल प्यार करदा है। आखिरी 1-2 गल्लां सुनो फिर दुआ करिए। फरमाया उलाइका यालमुल्लाहु मा फी कुलूबिहिम फअरिद अन्हुम वइज़हुम वक़ुल लहुम फी अनफुसिहिम क़ौलन बलीगा।
ਸਮਝਾਉਂਦਿਆਂ ਰਹਿਣਾ ਹੈ, ਡਾਂਟਦਿਆਂ ਰਹਿਣਾ ਹੈ, ਪਿਆਰ ਕਰਦਿਆਂ ਰਹਿਣਾ ਹੈ, ਦੁਆ ਕਰਦਿਆਂ ਰਹਿਣਾ। ਮੈਂ ਨਾ ਮੁਸੰਨਫ ਅਬਦ ਰਜ਼ਾਕ ਚ ਪੜਿਆ ਤੇ ਹਿਲੀਅਤੁਲ ਔਲਿਆ ਚ ਪੜਿਆ, ਇੱਕ ਹੋਰ ਕਿਤਾਬ ਅੰਦਰ ਮੈਂ ਪੜਿਆ حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ نا ایک دفعہ گزرتے پے سن تے لوکاں نے ایک گناہگار بندے نو پھڑیا، فکانو یسبونہ، اونوں گالاں کڈ رہے سن، اونوں بد دعاواں دے رہے سن، بڑا ہی مندا بول رہے سن۔ حضرت فرمان لگے مینوں ایک گل دسو، ایدے کولوں گناہ ہو گیا تے ایدے مگر ہی پے گیا جے، انیاں بد دعاواں دین دیا جے، اے دسو جے ایک کھوچ ڈگا ہوئے، لو کان فی قلیب، اگر کسے کھوچ ڈگا ہوئے تے انہوں باہر کڈو گے کہ نہیں کڈو گے؟ کہنے لگے جی کڈاں گے۔ اچھا حضرت ابو درداء فرماندے نے جے دنیا دے کھوچ ڈگا ہوئے، دنیا دی کھائی جی ڈگا ہوئے تے سارے سر توڑ کوشش کر دیو انہوں باہر کڈو، تے جڑا گناہ دی دلدل چ ڈبیا ہوئے انہوں باہر ڈگے کڈن دی کیوں نہیں جے کوشش کر دے؟ انہوں کیوں نہیں جے باہر حالا؟ ایک خون نالو ڈگے نالو پیڑا ڈگیا ہے، ایک کھائی جی ڈگن والے بندے نالو پیڑا ڈگیا، جڑا گناہ دی دلدل اندر ہے، شراب دی دلدل اندر ہے، زنا دی جے دیاں راتاں کالیاں تے جے دیاں راتاں جڑیاں نے تنہائیاں جڑیاں نے بدی بدکاری والے، اینو تسی کیوں نہیں جے کڈ دے؟ خیر حضرت ابو درداء نے ایک جملہ بولیا میں تانوں سنانا ہے، آندے نے فلا تسبوا اخاکم واحمدوا اللہ علی ما آفاکم، اینو بد دعاواں نہ دیو، کتے تواڈے تے اللہ دی پکڑ نہ آ جاوے تے کتے اللہ نہ تواڈے تے ناراض ہو جاوے، اینو بد دعاواں نہ دو، اس اللہ دا شکر گزار بن جاؤ جس اللہ نے تانوں انہاں بدیاں بدکاریاں دے چھٹیاں کولوں اپنی رحمت نہ بچا لیا ہے۔ شکر گزار بنو تے دعا کرو۔ حضرت نو کہنے لگے ایدہ مطلب ہے تسی پھر انہاں گندیاں لوگاں نہ پیار کر دیو؟ حضرت ابو درداء فرمان لگے مینوں ایدی برائی تو نفرت ہے، برائی چھڑ کے توبہ کر لوے تے مینوں اپنے سکیاں پڑھاواں نالوں بھی اگے وے، سکیاں پڑھاواں نالوں بھی اگے وے۔ آؤ میرے بزرگو، اگے پردے اندر میریاں ماما پہنا بیٹیاں بیٹھیاں نے نا، اللہ جاندا جے نیک عورتاں دے کردار دی وجہ تو بڑے بڑے خامد نمازی بن گئے، بڑے بڑے خامد تہجد گزار بن گئے، نیک عورتاں دے پردے دی وجہ تو بڑیاں بڑیاں عورتاں پردے والیاں بن گئیں، لیکن دعوتی بنو، دعوتی بنو۔ وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا، ایک وری دو وری کہہ کے مل کے بولو تھکنا ڈٹ جاؤ، کہیں دے رہو، انا دا مسئلہ نہیں بنانا، اے بس ایک جملہ میرا ذہن چ بٹھا لو۔ کسے بھی گناہگار بندے دی بدتمیزی ویکھ کے بد چھڈو جی اینوں منہ لان دی کی لوڑ ہے، پتہ نہیں انہیں اوتھے مطلب اینوں بے عزت کیتا سی، اور کوئی بندہ تینوں 1000 واری بھی بے عزت کر لوے تے تو اودی آخرت واسطے اونوں 1000 دفعہ معاف کر دے۔ تے نبی پاک نے حضرت علی نو فرمایا سی علی تیری وجہ تو ایک بندہ بھی نمازی بن جائے تے تیری جنت جان واسطے یہی عمل کافی۔ خیر لک من حمر النعم، عرب دا سب نالوں مہنگا سرمایہ سرخ اونٹ سن، فرمایا سرخ اونٹاں نالوں زیادہ بہتر۔ ویسے سوچو ادھر ویکھو اسی کنے کے زانی دیندار بنائے نے، کنے کے شرابی دیندار بنائے نے، کنے کے گندے بندیاں نو اسی دیندار بنایا ہے، گلاں کر کر کے اسی دور ہی کرنے، بیچارہ ننگدا ہوئے اسی سلام تک بھی نہیں کرتے۔ سلام کرو، قریب کرو، کوئی مر جاوے کوئی جم پوے بہانے نال ٹر جاؤ، نیت تہاڈی تبلیغ دی ہے، اے تے موقع میں فائدہ اٹھان دے۔ ساڈے گجرانوالے دے اندر حضرت شیخ ابو البرکات رحمت اللہ علیہ دے بارے میں نے انہاں دے بیٹے اور میرے استاد گرامی قدر حافظ عبدالسمی آسم حافظہ اللہ نے سنایا ہے، واقعہ بیان کیتا ہے۔ ایک دن حضرت اپنے کمرے دے اندر مسجد دے نال ہی انہاں دا کمرہ جتھے بخاری شریف پڑھاندے سن تشریف فرما، ایک نمازی نماز پڑھ کے بیٹھا ہے، طالب علم قریب تو گزریا ہے تے طالب علم دا پیر جڑا نمازی دے لگ گیا، او کتے زور دی پیر لگا تے نمازی غصے چ لال پیلا ہو گیا، آندا لو جی مدرسے دے بارے بولن لگ پیا، بچیاں دے بارے بولن لگ پیا، بد دعاواں دین لگ پیا، بلکہ استغفر اللہ ایتھوں تک کہن لگ پیا، آندا تسی مدرسے چ طالب علم نہیں رکھے، تسی تے مدرسے چ گنڈے رکھے نے۔ ہن ایماندار نہ دسو اے کرن والی گل، او طالب علماں نا اتنا ویر، اے بچے نہیں، تیرا پتر 1000 واری بھلے تے جی جی کرنا تے سینے نہ لانا، اے کسے دے بچے نہیں۔ اللہ دی عزت دی قسم لوگو، شاید زندگی وفا کرے نہ کرے، جے چاندے جے نا اللہ تانوں بھاگ لا دے، مدرسے دے طالب علماں پتاں نالوں زیادہ پیار کریا کرو، اللہ تعالیٰ تہاڈی کدی کھنڈ نہیں لگن دے۔ انہاں بچیاں نال اپنے پتراں نال زیادہ پیار کریا کرو۔ میں قسم چک کے باوضو بیٹھا، اللہ دی قسم چک کے کہنا، قاری صاحب نے مینوں کوئی اشارہ نہیں کیتا، نہ کوئی مسجد دا ذکر کیتا،
عشر دا وقت آوے رمضان آوے دل کھول کے اپنا حصہ ادارے اندر کر لو اے اسلام دے کلے نے خود جا کے اپنا حصہ پہنچاؤ وہ کہنے لگا جی طالب علم رکھے جے کہ گھنڈے پالے جی مولانا ابو البرکات رحمت اللہ علیہ باہر نکلے طالب علم کہتے تر گیا سی انہوں کو خیال نہ آیا تے آ کے کہنے لگے بھائی ادھر ویکھیو بھائی آپ اتنے ناراض کیوں ہوتے ہیں اس طالب علم کی طرف سے میں آپ سے معافی مانگتا ہوں آپ ہم کو اللہ کے لیے معاف کر دیں میں معافی مانگتا ہوں لیکن وہ بولدا ٹر گیا غصہ چڑھیا ایک دن گزرے 2 دن گزرے 3 دن گزر گئے وہ مسیتے ہی نہ آیا مولانا ابو البرکات رحمت اللہ علیہ دے گھر چلے گئے دروازہ کھٹکھٹا کے کہنے لگے بھائی کیا وجہ ہے 2-3 دن ہو گئے ہیں آپ جامعہ میں نماز پڑھنی نہیں آ رہے اگر وہی طالب علم کا غصہ ہے نا آپ کے دل میں تو میں ایک دفعہ پھر معافی مانگتا ہوں مجھ کو اور میرے طالب علم کو اللہ کے لیے معاف کر دیں وہ بندہ کہندا ہے میں پسینے اندر شرابور ہو گیا مینوں کوئی زمین جگہ دیندی تے میں اودے چلا جاندا خیر اونے مسجد آنا شروع کر دیتا تے جامعہ دا بہت بڑا سپورٹر بن گیا میرے پیارے بھائیو میں دسنا چاہنا ادفع باللتی ہی احسن اس اصول دے مطابق اپنی زندگی بسر کرو کوئی کتنا بھی برا سلوک کرے تہاڈی نظروں دی جنت تے ہوے ایک کسی طرح اللہ پاک دی جنت دا مہمان بن جائے پتھر مارن والے یارا توجہ پتھر مارن والے یارا جے تو میرے وال آویں سینے نال میں لاواں تینوں تے سدھائی جنت جاویں تے جے نمازیاں نہیں ایک دیاں 2 سنانیاں نے اٹ دا جواب پتھر نہ دینا پھر دین دا کام ہو گیا غصہ نہ کریو میری گل دا جے اسی نہ رویہ رکھنا نا پھر اسی دین غالب کر بیٹھے نا میرے پیارے بھائی بہت بڑا شرف ہے نمازی بننا بہت بڑا شرف ہے عالم بننا بہت بڑا شرف ہے قاری بننا بہت بڑا شرف ہے مسجد دا صدر بننا سیکٹری بننا مسجد دے نال کوئی رشتہ جوڑنا حضرت مولانا ثناء اللہ امرسری دے بارے تسی کنی دفعہ واقعہ سنیا ہے کہ جس بندے نے انہاں دے سر چ ٹوکا مار کے انہاں نو لہو لہان کیتا سی حضرت نے 2 کم کیتے ایک کم تے کیتا جنی دیر وہ بندہ جیل اندر رہا ہے او دے گھر خرچہ کل دے رہا ہے تے کہندے سن ظلم تے اس ظالم نے کیتا ہے ایدیاں بچیاں دا کی قصور ہے انہاں دے گھر کمان والا کوئی نہیں مانا خرچہ کل دے رہے ہیں آ کردار دراؤ اپنے پنڈ اندر اس کردار دی اس ٹائم ضرورت جے تے انہوں معاف کر دیتا لو لوہان کرنا لے انہوں معاف کر دیتا نتیجہ کی نکلیا او بد عقیدہ بندہ عقیدہ توحید و سنت قبول کر کے تے شیخ الاسلام امرسری دی ساری زندگی واسطے مرید تے آپ دا غلام بن گیا فَأَعْرِضْ عَنْهُمْ وَعِظْهُمْ وَقُلْ لَهُمْ فِي أَنفُسِهِمْ قَوْلًا بَلِيغًا آخری واقعہ دے میرا سلام اور لوگوں میں صرف آج انہی کے گل کے گل تے رک کے توڑے نال گل کرنی چاہنا سا گناہگار نال بھی پیار کرو گناہگار نو بھی قریب کرو انہوں بھی انسان سمجھو بھی نبی پاک دا امتی ہے انہیں بھی کوئی کلمہ پڑھیا ہے وہ بھی کوئی توڑے پنڈ دا جی ہے یار وہ بھی کوئی انسان ہے وہ بھی نبی پاک دا امتی ہے وہ دی بھی جنت جہنم دا مسئلہ ہے جے تہاڈی انا مر جاوے تے او جہنم تو بچ جاوے تے واردہ سودا نہیں اور کسے نو جہنم تو بچان واسطے جے تسی بے عزت بھی ہوندے ہو تے ہو جایا کرو اور کسے نو جہنم تو بچان لئی تسی نیویں بھی ہوندے ہو تے ہو جایا کرو میں رب دی عزت دی قسم چوک کے کہنا اگر کوئی بندہ کسے بندے دی ہدایت واسطے نیواں ہو جائے کسے دی جنت واسطے نیواں ہو جائے اور نیواں پنڈ وچ ہوندا ہے اللہ اونوں جنت الفردوس دیاں بلندیاں عطا فرما دیندا ہے کسے دی ہدایت دی خاطر نیواں ہونے والا بندہ نیواں نہیں جے وہ دے جاتے اچھا بندہ کوئی نہیں حضرت حافظ عبد المنان نور پوری رحمت اللہ علیہ میرے استاد گرامی قدر میں جنہ کولوں بخاری شریف دا سبق پڑھے ہے جنہ دے کولوں میں قرآن پاک دا ترجمہ پڑھے ہے حافظ صاحب دا ایک ہمسایہ ہے بڑا ہی بد عقیدہ آدمی ہے حافظ صاحب نال بے ادبی نال پیش آندا ہے حافظ صاحب دی توہین کردا ہے حافظ صاحب نو پریشان کردا ہے حافظ صاحب نے جدوں لنگنا نا السلام علیکم بھائی کیا السلام علیکم بیمار ہو گیا تے تمارداری خوشی دا موقع آیا تے کچھ ہے لے کے ٹر گیا وقت گزردا گیا ایک وقت آیا ہے او بد عقیدہ آدمی
حافظ صاحب دا مرید بن گیا ہے تے عقیدہ توحید و سنت نو قبول کر لیا ہے. او لوگو فَقُلْ لَهُمْ قَوْلًا مَيْسُورًا فَاصْفَحِ الصَّفْحَ الْجَمِيلَ. بڑے بابکار انداز دے نال کنی بھی پن کے رکھیا کرو تے دین دی دعوت بھی دیا کرو. اس وقت میں سمجھنا سب نالوں زیادہ ضرورت دلائل دی بھی انی ضرورت نہیں. آخری جملہ دلائل دی بھی انی ضرورت نہیں تے ہور بھی کسے شاید یہ نہیں ضرورت. سب نالوں زیادہ ضرورت ہے کہ نیک بندے اپنی میں مار کے اپنے دلان دے اندر گناہگار لوگاں دی محبت پیدا کر لیں, آخر حد تک محبت پیدا کر لیں کہ ایدی خاطر جب میں بےعزت بھی ہو جاواں تے کوئی گل نہیں, ایک کسے طرح نمازی بن جائے, ایک کسے طرح دین دان اور ڈگے نو کی ڈیگ دے ہو جڑا اگے کھوج ڈگا ہے انہوں کنہ کے ڈیگ جڑا اگے ہی زنا پیا کردا ہے بدواں میں دیکھ انہوں کتھے چٹنا چاہتے ہو, اور جڑا اگے شراب پیندا ہے جڑا اگے گندگی نال جڑا لبڑیا انہوں ہور بدواں دے کے ہور لپیٹنا چاہتے ہو. چند باتاں اللہ دی توفیق نال وقت اور بارش دے مبارک موقع تے تواڈے ایمانی جذبے اور حرارت نو ویکھ کے میں تواڈے نال کیتیاں نے. اللہ دے حضور دعا کرو, دعا تو پہلے بھی ایک دعا کرو, اللہ سونیا ساڈے منہ دے بول دی وجہ تو اگر کوئی بندہ تیرے دین تو دور تر گیا تے اللہ سانو معاف کر. انسان نو نہیں پتہ لگدا, من جانا چاہیے. دسو منن والے بندے نال اللہ کچھ نہیں, اللہ دے تو من جا. اگر یا اللہ ساڑھے کردار دی وجہ تو منہ دے بول دی وجہ تو ساڑھے مٹھے وٹ پاؤن دی وجہ تو کوئی بندہ دین تو دور ہویا ہے تے اللہ انہوں بھی معاف کرتے سانوں بھی معاف کر. تے یا اللہ زندگی بڑی تھوڑی ہے تے قبر جا کے پیار رہنا ہے. اللہ سونے لوگاں دی ہدایت دا سامان کرن دی توفیق. جڑے میرے بابے 50-50 سال دے نمازی ہو نا, 40-40 سال دے نمازی ہو, 10-10 سال دے نمازی ہو, بابے ہو اور جوانو تواڈیاں بڑیاں ذمہ داریاں, اللہ دی قسمیں تواڈیاں بڑیاں ذمہ داریاں. جو کچھ لکھے ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا. میریاں تیریاں آکڑاں کس کارے, تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا. صدا آیا تے بکلا مار ٹرنا, نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا. جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا. میرا تیرا مسافرہ کی جھگڑا, نہ تو رہنا نہ میں رہنا. اللہ ساڑھے تے اپنی رحمتہ فرما دے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین. دعا کر دیئے سارے ساتھی کھبے سجے نہ ویکھیا کرو, دعا کر دے. جدو کوئی دعا دا کہہ دوے نا ادو پورے یقین نال دعا کریا کرو. اللہ پاک اپنے بندیاں دیا دعا میں رد نہیں کرتا. تواڈیاں تے انشاءاللہ اللہ نے بالخصوص نہیں رد کرنیاں. تسی سردی دے موسم دے اندر اللہ دے گھر نو آباد کیتا ہے. سارے میرے بھائی دعا کرو جڑے ساڈے پیارے فوت ہو گئے نے اللہ انہاں نو جنت دے دے, تے جڑے بیمار نے اللہ انہاں نو شفا دے دے. یقین نال میرے بھرا دعا کرو. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم انت الاول فلیس قبلک شیء وانت الآخر فلیس بعدک شیء وانت الظاہر فلیس فوقک شیء وانت الباطن فلیس دونک شیء. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم برحمتک نستغیث. اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم. لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر. سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم. سارے میرے بھائی دعا کرو. اللہ تیرے درد بکاری تے منگتے ہیں, اللہ سانو کسے دا محتاج نہ کریں. اللہ بھراواں دا بھی محتاج نہ کریں, پتراں دا بھی محتاج نہ کریں. اللہ ایکسیڈنٹ تو محفوظ فرما, چوری ڈکیٹی تو محفوظ فرما,
اللہ جے سانو زنا تو شراب تو جوے تو بچایا ہے اللہ تیرے کئی بندے انہاں دلدلاں چ پھس گئے نے اللہ انہاں دے دلاں چ حرام دی نفرت پیدا کر دے اللہ زنا دی نفرت پیدا کر دے حرام دی نفرت پیدا کر دے چوری ڈکیٹی دی نفرت پیدا کر دے اللہ اپنے گناہگار بندیاں نو اپنے قریب کر لے اللہ جو ساڑی ذمہ داری ہے سانو نبان دی توفیق دے جڑی کو کمی کتائی کر بیٹھے اللہ معاف کر یا اللہ بارش ہو رہی ہے ٹھٹر دی رات ہے تیرے بندے بچے جوان بوڑھے ماما پہنا جنہیں جنہیں ہاتھ چکے اللہ بیت اللہ دے حج نصیب کریں گے اللہ بیت اللہ دے حج نصیب کریں گے اللہ میرے مجمع جدہ جنہ دل کر دے انہوں نے جلدی جان دی توفیق دے لے اللہ سانو عمرے نصیب کر دے اللہ سانو عمرے نصیب کر دے اللہ ساڑے بچیاں دی خیر کریں اللہ جنہ کو بیٹے نہیں نیک بیٹے دے دے جنہ پہنا کو ویر نہیں اللہ ویرے دے دے اللہ تعالیٰ لچاری بیماری آوازاری تو محفوظ فرما اللہ ساڑے مدارس دی حفاظت فرما علماء دی حفاظت فرما جنہ نے عیدہ پروگرام رکھے اللہ انہوں نے دودھ پت مال جانج برکت فرما اس مسجد نو قیامت تک آباد فرما اس مسجد چ اگر کوئی نمازی فوت ہو گیا تو اللہ دی قبر روشن کر دے اللہ ساڑے ماں باپ چو جڑے فوت ہو گئے نے قبرہ روشن کر دے استادہ دیا قبرہ روشن کر دے عدالتاں کچہریاں جیلاں اسپتالاں دے تکیاں تو اللہ بچائیں اللہ سونے عدالتاں کچہریاں جیلاں اسپتالاں دے تکیاں تو بچائیں مالکا اپنی رحمت کر دے اللہ جیڑا بندہ کو تیرے دین دا ککھ بھی توڑ کے صدہ کر دے اللہ وہ دی مدد کر کمی کتائی تے بہت ہے پر اللہ جنی ککل موت ہے اللہ تیرے دین نہ لگے اللہ سانو قبول کر لے اللہ سانو جنہ کو پتہ ہوا تیرے دین نہ لگے انہوں کندہ دیتا ہے تیرا دین سنانے ہیں پھلانے ہیں دین دارنا بیندے اٹھتے ہیں اللہ سونے ساڑیاں محنتاں قبول کر ساڑے حال تے رحم کر ساڑے حال تے رحم کر اس پینڈ جنہیں بے نماز ہیں اللہ انہوں نے نمازی بنا اللہ جنیاں بے پردہ بی بیاں نے انہوں نے با پردہ بنا جتھے جتھے جو جو کمی کتائی ہے اللہ او دی اصلاح فرما اللہ بد دعا کرو وہی سارے اللہ اسرائیل دا بیڑا گرک کر اسرائیل نو برباد کر اللہ ہندو بے ایمان مسلمانہ تے بہت ظلم کر رہے ہیں اللہ انہاں دی پاک اللہ مسلمانہ نے اندر شر تو محفوظ فرما اللہ سانو زمزم پلا تے رج رج پلا زمزم پیا تے مکے صدقے پیا اللہ مکے مدینے دا راہی بنا دے اللہ مرن تک سانو ہر بار مکے مدینے دی زیارت دے دے ساڑے بچیاں نو عالم بنائی ساڑیاں تیاں نو عالمہ فاضلہ بنائی اللہ ملک پاکستان دی فاض فرما سعودی عرب دے ولی عہد آئے نے ساڑے ملک اندر اللہ انہاں دا آنا مبارک کر اللہ جڑے سعودی عرب تے پاکستان دے دشمن شرارتی نے اللہ انہاں دی اپنی پا دے اللہ انہاں دے شر مسلط کر اور عرب پاک دوستی اللہ دے اندر مزید پختگی پیدا فرما اور ساڑے حکمرانہ دی حفاظت فرما ایجنسیاں دی حفاظت فرما فوج دی حفاظت فرما انہاں جو کمیاں کتائیاں نے اللہ دور کر اللہ انہوں اپنی ذمہ داریاں سمجھن دی توفیق دے صحیح مسلمان لیڈر اللہ انہوں بنا اللہ زندگی شان واڑی دے دے تے موت ایمان واڑی دے دے اللہ زندگی شان واڑی دے دے موت ایمان واڑی دے دے اللہ جہنم تو بچا کے جنت دے دے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ علیہ وسلم سارے ساتھی تشریف رکھو میرا دل کرتا ہے کہ تسی نا ماشاءاللہ ایڈے خراب موسم چاہے ہو تو اڑے آستے نا کہ میں فیصلہ بات تحفہ لے کے آیا یہ اذکار کارڈ یا 4 کلر اندر نظر آ رہا جی سونا نا ماشاءاللہ یہ لے جاؤ تے صبح دے ٹائم صبح دے اذکار پڑھیا کرو تے شام دے ٹائم شام دے اذکار پڑھیا کرو ٹھیک ہے یہ حوالے بھی لگا دیتے ہیں زیرہ زبرہ بھی لا دیتی ہیں صبح شام دے اذکار پڑھو گے نا تقریر اس موضوع تے پھر میں انشاءاللہ کسی ویلے کراں گا بس ایتے ناغا نہ کریو مالک تہاڈی کنڈ نہیں لگن دے فرشتے تواڈے کھبے سجے ہون گے صبح شام دے اذکار نہیں چھڈنے سارے ساتھی جان لگے رہ جاؤ سبحانک اللہم